یعنی فَاتَّبِعُونِی تے عمل کیتا ہے۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ، اگر اللہ دا پیار چاہتے ہو فَاتَّبِعُونِی، مجھ مصطفیٰ دی پیروی کر لو، یحببکم اللہ، اللہ پھر تو انہوں اپنا ویلی بنا لے گا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ حضور پیر سید جماعت علی شاہ اللہ ثانی سرکار آپ دی بارگاہ دے اندر ایک بیٹی حاضر ہویا، ہن ویکھنا انعام یحببکم اللہ، کمال کیسا پایا۔ بیلی حاضر ہویا میاں نظام الدین، آکے کہندہ حضور میری بہو دی اکھیاں دی بنائی چلی گئی ہے، مرض لگے ہو، اس مرض دے اندر اکھیاں دی بنائی ختم ہو گئی ہے، ڈبل مصیبت ڈبل ٹینشن بن گئی ہے، حضور تشریف لے کے آؤ، میرے گھر قدم رندہ فرماؤ۔ جماعت علی شاہ ثانی رحمت اللہ علیہ وہ دے گھر پہنچے، گھر جا کے آپ نے اپنا لعاب اکھاں چ پایا، فوراً اکھیاں دی بنیائی بحال ہو گئی۔ اس ویلے اہل خانہ دے جذبات کی ہون گے، مرشد دے پاک دوارے تو ہر درد دا دارو ملدا ہے، دن رات دعاواں کریا کرو، رب بسدا دوار مرشد دا۔ چودھری چراغ الدین کہندے نے ساڑھے چک دے اندر بوڑ دا درخت، او دے اوپر سائے دی صورت سی، بوڑ دا درخت حرکت وچ آندا سی، عوام بڑی پریشان ہوندی سی، کئی جانور بھی او دے تھلیوں غائب ہوئے۔ حضور جماعت علی شاہ ثانی رحمت اللہ علیہ ساڑھے چک وچ گئے، عرض کیتی حضور اے مسئلہ، آپ نے اس بوڑ دے درخت میں آواز دے کے فرمایا وہ کیوں ہلدا؟ اوپر آواز آئی پرندے اڑان واسطے میں ہلدا تاکہ بٹھا نہ ہون۔ پیر جماعت علی شاہ صاحب لسانی سرکار نے فرمایا ہے اتھوں دور کیوں نہیں چلے جاندے؟ انہاں جنات نے کیا کیا ہے جناب کتھے جائیے؟ فرمایا کو کافر چلے جاؤ، ایک جنت تھے رہ جائے، لوگاں نو تنگ نہ کرے۔ آپ دا جملہ کہنا سی اور سارے جن چلے گئے، اس تو بعد چک والیاں دی ٹینشن ختم ہو گئی، سب دے دل دی صدا کی ہوئے گی، مرشد دے پاک دوارے تو ہر درد دا دارو۔ آخری بات، آپ دے جانورانو مجانو چارہ دین والا مویشی پالن والا نمبردار، جنہوں نمبردار دے نام تو پکاریا جاندہ سی، آپ نے ایک دن دیکھیا نمبردار چارہ بنا رہا ہے، چارہ تیار کر رہا ہے، دو میں بازو دے چارے وچنے آپ نے نمبردار مخاطب ہو گئے کی فرمایا نمبردارہ آخر ساما دی تار ٹوٹ جائے گی، روح دا پنشی مسافر ہو جائے گا، جدو قبر تینوں اتاریا جائے گا، فرشتے تینوں سوالات کریں گے، اتھے کی جواب دیں گا؟ اس نمبردار آپ دے خادم مجھان دے خادم دا جواب کیے حضور میں کہاں گا فرشتیوں میں اللہ دے ولی دیاں مجھان پٹھے پاندہ رہے ہوں۔ آپ نے فرمایا تو ایسے طرح جواب دے دویں
اسی جانیے تے ساڈا کم جانے اندازہ کرو اللہ والیاں دی شان دا اندازہ لگاؤ دنیاوی ٹینشناں بھی دور قبر دیاں ٹینشناں بھی دور حشر دے اندر بھی بیڑے پار کر دیتے جان گے عظیم لوگ نے جو اللہ والیاں دی غلامی دا حق ادا کر دینے بڑا ڈیٹیل دا مضمون میرے سین میں ہے سی لیکن وقت دی نزاکت پیش نظر میں اپنے بیان نو ختم کرنا چاہنا پھر وہی جملہ دہرانا چاہنا دن منان دا مقصد کی ہے بزرگان دے تذکرے بیان کیتے جان فرسٹ بزرگان دا اخلاق بیان کیتا جائے فرسٹ بزرگان دا اخلاق بیان کیتا جائے ذوق عبادت بیان کیتا جائے بزرگان دی سیرت بیان کیتی جائے بزرگان دی تعلیمات بیان کیتے جان اس تو بعد بزرگان دی کرامات دا تذکرہ ہوئے تاکہ بزرگان دا اخلاق و کردار اپنا کے تمام متعلقین متوسلین انہاں وانگو زندگی گزارن اور انہاں دا زیادہ سے زیادہ روحانی فیض باقی دنیا تو جان اللہ تعالی ساڑی حاضرینوں اپنی اصیل بارگاہ اندر قبول فرمائے آمین ثم آمین